بسم اللہ الرحمن الرحیم۔ محفل حسن قرات میں محفل حمد و نعت کے روح رواں اور آج کی محفل کے عظیم مہمان فضیلت الشیخ حضرت مولانا فداء الرحمن طیب صاحب جو میرے بھائی ہیں، دوست ہیں، کلاس فیلو ہیں، میں ان کو دعوت دیتا ہوں کہ وہ وطن عزیز پاکستان کے کریا کریا بستی بستی شہر شہر میں رسول مقبول صلی اللہ علیہ وسلم کی شان میں مدح سرائی کرتے ہیں۔ آج میں ان سے درخواست کروں گا کہ وہ محفل کو جگا دیں اور محفل کو تر و تازہ کر دیں۔ فضیلت الشیخ حضرت مولانا فداء الرحمن طیب صاحب۔ بڑا پیارا کلام ہے تے نواں کلام ہے ماشاءاللہ۔ دارالتوحید والے بھائی عبدالحمید صاحب پروگرام لائیو چلا رہے ہیں، پوری دنیا تے ویکھیا جا رہا پورے پاکستان دے اندر۔ میں شکر گزار ہاں بھائی مبین صاحب ساڈے مسجد دے ماشاءاللہ منتظم، اور بھائی عتیق صاحب مہمانان گرامی جنہاں اج دی محفل سجائی ہے۔ ہم تو آغاز کراں گا تے جہدے سینے اندر اللہ دا پیار ہے وہ چپ کر کے نہیں بوے گا، محبت نہ کہے گا سبحان اللہ۔ توجہ نال تے بھائی رشید صاحب ماشاءاللہ ساؤنڈ والے، انہاں کے بھی گزارش ہے کہ ذرا ماحول بنا دیں، اللہ تعالیٰ برکت دے کہ اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، توحید یا توحید سناندے رواں گے۔ مزہ نہیں آیا؟ اللہ دی قسم ہے کوئی اور سٹیج ہوتا نا، یہ تے کتاب و سنت والا ہے۔ میں دوجی گل کرنے لگا، اسی توحیدی ہاں تے جیڑا توحیدی ہے میں دوبارہ جملہ پیش کرنا ہے، سٹیج والے بھی ذرا دوویں ہاتھ چوک کے کہیں گے سبحان اللہ۔ توجہ نال کہ اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے۔ اللہ لوکاں نو بلاندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے۔ اللہ کلا مشکلاں آسان کردا، مہربانی اللہ مہربان کردا، مہربانی اللہ مہربان کردا۔ اللہ کلا مشکلاں آسان کردا، مہربانی اللہ مہربان کردا، مہربانی اللہ مہربان کردا۔ پیغام سارے جگ چ، پیغام سارے جگ چ، پیغام سارے جگ چ پہنچاندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، اللہ والے لوکاں نو، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے۔ ہر نبی لوگاں نو توحید دسیے، جنتاں نو جان دی رسید دسیے، جنتاں نو جان دی رسید دسیے۔ ہر نبی لوکاں نو، ہر نبی لوکاں نو، ہر نبی لوکاں نو توحید دسیے، جنتاں نو جان دی رسید دسیے، جنتاں نو جان دی رسید دسیے۔ بھلے ہوئے لوگاں نو، بھلے ہوئے لوگاں نو، بھلے ہوئے لوگاں نو سیدھے راہ پاندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، اللہ لوکاں نو بلاندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے، توحیدیاں توحید سناندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے، اللہ والے لوکاں نو بلاندے رواں گے۔ بادشاہی رب دی، بادشاہی رب دی، قانون رب دا،
حکم چلے کن فیکون رب دا حکم چلے کن فیکون رب دا بادشاہی رب دی بادشاہی رب دی قانون رب دا حکم چلے کن فیکون رب دا حکم چلے کن فیکون رب دا غیر شرری کمتو غیر شرری کمتو غیر شرری کمتو ہٹاندے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے اللہ وال اللہ وال اللہ وال اللہ والے لوکانو بلاندے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے اور علماء کرام تشریف فرما رہے میری جند جان قاری عبدالسلام عزیزی صاحبہ فضا اللہ تعالی اللہ سارے قرآن کرام نعت خان حضرات علماء کرام محدثین نظام مشائخ ازام دعا کرو اللہ قدم قدم دے سارے دی حفاظت فرمائے ہے بڑی محبت دینار میں اپنے مسلک دا پیغام سنانا چاہنا میں تحیہ کر لیا انشاءاللہ اللہ دی رحمت نال شیران دے اندر بھی تبلیغ دا اثر ہونا چاہیے گانے آنیاں ترزاں دیاں شرک و بدعات دے نہیں ہونیاں چاہیے محبت نال مسلک دا تے دین دا پیغام ہونا چاہیے محبت نال تے جیڑا میں جملہ پیش کرنے لگا ایشا مجد اندرون والیاں ضائع نہیں کرنا تڑپ جانا اللہ والے لوکانو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے تو امت نو حضور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں دو عیداں امت نو حضور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں منایا جیویں آقا نے منایا جی میں آقا نے منایا جی میں آقا نے منایا جی میں آقا نے منا دے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے کولو اپنے دین بنانا منائے او دین وچ پنچراں وی لانا منائے دین وچ پنچراں وی لانا منائے کولو اپنے دین بنانا منائے دین وچ پنچراں وی لانا منائے دین وچ پنچراں وی لانا منائے فدا حکم جو حضور دا حکم جو حضور دا حکم جو حضور دا سناندے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے توحیدیاں توحید سناندے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے اللہ والے لوکانو بلاندے رہاں گے حمد باری تعالیٰ تو بعد ہون ذرا نا ایسا ماحول دے مطابق کوئی توڑے نا دو گلہ کرنی ہے تو انشاءاللہ اجازت چاہنے آج کل بڑا رولا پیا جی تبدیلی آ گئی ہے تبدیلی آ رہی ہے تبدیلی آ چکی ہے تبدیلی آ گئی ہے تو انشاءاللہ العزیز میں بھائی عتیق رحمان صاحب تے انہاں دی انتظامیہ نو دسنا چاہنا کہ اسی کیویں چاہنے ہیں تبدیلی آئے گی حضرات ساڈا مشن کی ہے ساری دعوت کی ہے دعا کرو اللہ پاک ساڈے ملک پاکستان دی حفاظت فرمائے اللہ پاک ساڈی پاک آرمی دی مدد فرمائے اللہ جڑے ایسے ادارے
قانون دی حفاظت کرن والے، وطن دا دفاع کرن والے، اسلام دی حفاظت کرن والے، اللہ پاک انہاں دی مدد فرمائے۔ تو حضرات تبدیلی کیویں ہونی ہے؟ کاش کدی کوئی ساڈے گنہگاراں دا بھی پیغام سن لے کہ کیویں تبدیلی ہونی ہے۔ تے جے تانوں جملہ سمجھ وچ آ گیا نا، جے سمجھ وچ آ گیا تے میں کہنا نہیں، ایمانداری نال تساں دوویں ہاتھ چک کے کہنے نے سبحان اللہ انشاءاللہ۔ تو بڑی محبت نال جب قوم پیغمبر کی سیرت اپنائے گے تبدیلی آئے گے، تبدیلی آئے گے۔ جب قوم پیغمبر کی، جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ قرآن مقدس کو، قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ جب قوم صحابہ کی، جب قوم پیغمبر کی، جب قوم صحابہ کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ دین کو، اسلام کو، عدل کے نظام کو لے کے ہر سو چھا گئے آقا کے پیغام کو۔ دین کو، اسلام کو، عدل کے نظام کو لے کے ہر سو چھا گئے آقا کے پیغام کو۔ دل میں صحابہ کی، دل میں صحابہ کی، دل میں صحابہ کی جب عظمت آئے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ جب قوم صحابہ کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ پیار ہو اسلام سے، پیار ہو اسلام سے، دین کے ارکان سے، دولت قرآن سے اور نبی کی شان سے۔ پیار ہو اسلام سے، دین کے ارکان سے، دولت قرآن سے اور نبی کی شان سے۔ ظلم و ستم کی پھر، ظلم و ستم کی پھر، اور ظلم و ستم کی پھر کبھی نہ نوبت آئے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ اللہ نبی قرآن باز ایک ہی دستور ہے، اللہ نبی قرآن باز ایک ہی دستور ہے، ملک پاکستان کا ایک ہی منشور ہے۔ اللہ نبی قرآن باز ایک ہی دستور ہے، ملک پاکستان کا ایک ہی منشور ہے۔ یاران نبی جیسی، یاران نبی جیسی، یاران نبی جیسی جب غیرت آئے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گے تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ اور آخری جملہ اس نظم دا آخری جملہ جے سمجھ وچ آ جائے تے تڑپ جانا محبت دے نال۔ نعت نبی کی پڑھتا ہوں، نعت نبی کی پڑھتا ہوں، پڑھتے پڑھتے شام ہو۔ نعت نبی کی پڑھتا ہوں، نعت نبی کی پڑھتا ہوں، پڑھتے پڑھتے شام ہو۔ روشن اس عنوان سے کاظمی ہر کام ہو۔ نعت نبی کی پڑھتا ہوں، نعت نبی کی پڑھتا ہوں، پڑھتے پڑھتے شام ہو۔ روشن اس عنوان سے کاظمی ہر
گام ہو نعت میں جب خوشبو نعت میں جب خوشبو نعت میں جب خوشبو حسان کی آئے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب قوم صحابہ کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی تبدیلی آئے گی اور جاندیاں جاندیاں دو شعر پیش کر کے دیں اجازت چاہواں گا بڑی محبت نال بڑے پیار نال کیوں جی سارے دا دل کردا ہے اللہ سانو فوت ہون تو بعد جنت عطا فرما دے جانا چاہندے ہو نا انشاءاللہ سجاد چکو ہاں جڑے جانا چاہندے نے ماشاءاللہ اللہ سونیا جویں ایشا مجد اکٹھے ہاں قیامت والا دن ہوئے اللہ اسی جنت بھی ایویں اکٹھے ہوئے لو ہن مینوں تہاڈی سبحان اللہ تو پتہ چلنا ہے کہ کدا کدا جنت جانو جی کردا ہے توجہ نال تے اجازت کہ جنت چ سونے دے مکان ہون گے مزہ نہیں آیا یارو جنت دا تذکرہ ہون لگا جے تے جنت دے وچ رہن والیاں حوراں تے جنت دے وچ جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جناب سرداری ہونی ہے انہاں دا میں ذکر کرن لگا تے کنجوسی نہیں کرنی ایک بار تڑپ جاؤ کہ جنت چ سونے دے مکان ہون گے جنت چ سونے دے مکان گون گے او جنت چ سونے دے مکان گون گے او جنت چ سونے دے مکان گون گے او نالے اوتھے نبی سلطان ہون گے سونے دے مکان گون گے او نالے اوتھے نبی سلطان گون گے او جنت چ سونے دے مکان گون گے او جنت چ سونے دے مکان گون گے او نالے اوتھے نبی سلطان گون گے صدیق جے سونے سی شان گون گے صدیق جے سونے سی شان گون گے او عمر نالے حیدر عثمان ہون گے عمر نالے حیدر تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ زندہ عظمت مصطفیٰ جی بروچی شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ زندہ محترم فدا الرحمان طیب صاحب صدیق جے سونے سی شان گون گے او عمر نالے حیدر عثمان گون گے صدیق جے سونے سی شان گون گے او عمر نالے حیدر عثمان گون گے میں صدقے دے قربان جاواں حسن و حسین جے جوان گون گے حسن و حسین جے جوان گون گے صدیق جے سونے سی شان گون گے صدیق جے سونے سی شان گون گے عمر نالے حیدر عثمان گون گے عمر نالے حیدر عثمان گون گے حسن و حسین جے جوان گون گے حسن و حسین جے جوان گون گے حبشی بلال سلمان گون گے حبشی بلال سلمان گون گے او نیک نیک سارے انسان گون گے او نیک نیک سارے انسان گون گے او یاد جن کیتا اے قرآن ہون گے یاد جن کیتا اے قرآن گون گے او نیک نیک سارے انسان گون گے نیک نیک سارے انسان گون گے او یاد جن کیتا اے قرآن گون گے یاد جن کیتا اے قرآن گون گے فدا اوتھے سارے جوان گون گے فدا اوتھے سارے جوان گون گے او جڑے جڑے آقا دے غلام ہون گے
میرے آقا دے غلام ہون گے تے سوچ بول دی تے خیال بول دائے ہر جگہ رب دا کمال بول دائے عرض و سما دی سجاوٹاں دے اندر مدنی دا سنو جمال بول دائے عرض و سما دی سجاوٹاں دے اندر مدنی دا سنو جمال بول دائے جتے جتے عمر دے صدیق بول دینے جتے جتے عمر دے صدیق بول دینے سدا ہوتے کفر دے زوال بول دائے جتے جتے عمر دے صدیق بول دینے سدا ہوتے کفر دے زوال بول دائے سدا ہوتے کفر دے زوال بول دائے پیار کدے دلاں وچوں چھپے آنی دوستو کعبے ہوتے چاڑ کے بلال بول دائے پیار کدے دلاں وچوں چھپے آنی دوستو کعبے ہوتے چاڑ کے بلال بول دائے پیار کدے دلاں وچوں چھپے آنی دوستو کدے دلاں وچوں چھپے آنی دوستو کعبے ہوتے چاڑ کے بلال بول دائے کعبے ہوتے چاڑ کے بلال بول دائے تے اپنے بنایا نہیں جے گل بن دی میں گل مکا لگا جے اپنے بنایا نہیں جے گل بن دی اپنے بنایا او یاروں اپنے بنایا نہیں جے گل بن دی رب دے کرم نال گل بن دی اپنے بنایا نہیں جے گل بن دی اپنے بنایا نہیں جے گل بن دی رب دے کرم نال گل بن دی اللہ دے فضل نال گل بن دی رب دے کرم نال گل بن دی تے قسم خدا دے تے قسم خدا دی او تائیوں فدا پیا بول دائے